السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے، میں منیر احمد حسین پہ یوٹیوب چینل منیر احمد بلاگ امید کن سارے خیر خیریت طرح سے بسم اللہ پڑھ کے نواں تو مزار بلاگ سٹارٹ تے اورے دیکھو اورے دیکھو قمیض لا کے بیٹھے جیو سکول ولن نہ خالی شٹ لا کے تے بہ گئے ہوں میں جو کیمرہ آن کی تے دوئی نا امیر معاویہ تے امیر حمزہ بیٹھ دے تلے وڑ گئے او تلے وڑے پہ نہیں امید کرتے ہیں سارے خیریت نال حسین بسم اللہ پڑھ کے نمت مزار الاک نے سٹار ویور الحمد للہ فریش تھی کہ نماز وغیرہ پڑھ کے تے میں اج وندا پیا ایک جلسے تو تے ایک کانفرنس ہے ماشاءاللہ بہت ہی اچھے خطیب مولانا اندر پین مولانا قاری کلیم اللہ خان ملانی انشاءاللہ تھوک ویڈیو بنا کے رکھے سوں تے ویڈیو نال روائے انشاءاللہ بہت مزہ آسی اے کیوں ہے شرم کیوں کرے دا ہے ماں عبداللہ سلام کر عبداللہ گیم کو لگانا ہے السلام علیکم ویور چینل کو سبسکرائب کرو ویور باہر نکلتے پہ ہوں ٹائم تھی پی اللہ دے حکم نہ ترائے بجے پہ نکلتے پہ اللہ دے حکم نہ ساری ویڈیو نال نہ روائے ابھی تو نماز نہیں پڑھنی ہے بھیا ابھی ہم تو نماز نہیں پڑھنی مسجد صاحب کی تھی بسوا ہاں جوتے کی دگی جوتے کی دگی جوتے کی دگی جوتے کی دگی یا گئی پشاوری چپل ٹھیک ہے نکلتا پہ انشاءاللہ مل جائے گا کتاب اول حکمہ محترم و مکرم سامعین اج دا یہ پروگرام مرکزی اشاعت التوحید و سنت دے زیر اہتمام منعقد پذیر ہے چونکہ ماہ ربیع الاول ہے اس مہینے دے اندر لوگ مختلف قسم دیاں بدعات کردے ہیں عزیز کنیال شہر دے اندر حضرت العلامہ قاری کلیم اللہ خان صاحب دا پروگرام ہو سا مفتی امتیاز صاحب دے گھر دے اندر ملک زوار دے بھانجے ہیں انہوں نے یہ پروگرام رکھا کنیال شہر دے اندر اور بعد از نماز عشاء اس سے ترائے تاریخ انشاءاللہ العزیز جو یہ شہر دے اندر ہو سی جامعہ مسجد دے اندر اور 12 ربیع الاول بروز جمعہ بعد از نماز عشاء اوانا والا شمالی نز درو دی انشاءاللہ حضرت العلامہ قاری کریم اللہ خان صاحب دا بیان ہو سی اور 15 تاریخ یعنی اگلے مہینے دی 15 تاریخ 15 اکتوبر بعد از نماز ظہر جنڈا والا شہر دے اندر جامعہ مسجد نمرہ مدرسہ گلشن توحید بعد از نماز ظہر انشاءاللہ العزیز حضرت العلامہ قاری قدیم اللہ خان صاحب دا بیان ہو سی ہن میں بلا تاخیر دعوت سخن دے سا اپنی جماعت اندر بھی اگر بہرا نصیب ہویا ہے تو جلدا زمین تے ودا آئی ہوگی جتیاں دی چاپ رب نے عرش تک پہنچا دی چنگیا نال رلن نال اللہ عروج دیتا کہ نہ دیتا بولو یار چاول شاول کھاتی بیٹھے ہو اچھا یہ سکے تھے میری معروضات نو غور نال سنو سمجھو دعا کرے سا اللہ تعالی مینو عمل دی وی توفیق عطا فرمائے آمین اگر صرف نمائندہ بھیجن نال دین دا کم ہوندا تے اللہ قرآن لوح نبوت چ فرمائے لوگاں نو آکھے کہ ایو ہناس انی رسول اللہ الیکم جمیعا او لوگو او قریشیو او یہودیو او عیسائیو او اسرائیلیو او مجوسیو او اپنے او بیگانے او مالویوں پیروں جٹوں مریدوں انی رسول اللہ علیکم جمیعا
میں اللہ دا آخری پیغمبر محمد رسول اللہ آ گیا اللہ فرماندا اے مصدق او میرا پیغمبر جڑا اے او تواڈے پیغام دتے دی بھی تصدیق کرنے والا ہوے جویں اللہ فرماندا جا بالحق وصدق المرسلين اللہ فرماندا ہے صدقا تے او تصدیق کرنے والا جا اکو آ ونے تے مصدق تصدیق وی کریندا پیا ہوئے تا اس وقت تو میرا موسیٰ کلیم اللہ او میرا خضر پیغمبر او میرا خلیل پیغمبر او میرا آدم پیغمبر خیال کرے آئے جے توڑے دور نبوت اندر میرا آخری پیغمبر محمد رسول اللہ تشریف لے آوے تا اس وقت تو سا اپنی نبوت دا کم چھڑ دینا ہے تو سا اپنی نبوت والا منصب چھڑ دینا ہے تو سا اپنا اعلان نبوت بند کر دینا ہے تے کی کرنا ہے لتؤمن نبی اس وقت تسا میرے محمد دا کلمہ پڑھ کے میرے محمد دے ایمان لے آونا ہے ول تسا لوگا دے سامنے اعلان کرنا ہے ساڈی نبوت بند اے تے سرتاج النبوت سرتاج الانبیاء محمد مصطفیٰ آ گیا ہے اللہ فرماندا ہے میرے محمد دی موجودگی دے اندر تسا اپنی نبوت دا اعلان نہیں کرنا بلکہ لتؤمنو النبی ہی میرے محمد نبوت تے ایمان لے آونا ہے میرے محمد صداقت تے ایمان لے آونا ہے میرے محمد شرافت تے شریعت تے ایمان لے آونا ہے میرے محمد عبادت تلاوت قرآن سخاوت تے ایمان لے آونا ہے میرے محمد حجت تے ملت تے سنت تے سنگت تے ایمان لے آونا ہے میرے محمد دی ہر ادا تے سکون تے ایمان لے آونا ہے جے تسا میرے محمد دی موجودگی دے اندر اپنا نبوت دا چرچا کیتا سن لو بل تہاڈا نام ہی من نبوت دے دفتر چوں کٹ دیونا ہے کیونکہ ساری نبوت رسالت سیرت مخزن رحمت بن کے آیا ہے تو میرا محمد رسول اللہ آیا ہے میرے محمد موجودگی دے اندر کوئی نبی بھی نبوت دا اعلان نہیں کر سکدا آکرم تم اس وعدے تے قائم ہو دے ہو اقرار کر دے ہو واخذتم علی ذالکم اسری پکا وعدہ کر دے ہو اس وعدے اکو سب انبیاء کرام نے آکھے اقرار نہ اللہ اج دا جوڑ چھوڑیا ہے معلوم ہوندا ہے حکمت دے پیڑ جو جم کے باہر آئے بیٹھے میرے دل دی قدرتا تے مخالفتا ہی میرے محمد نے بدا چھوڑیا ایک او حاکم تے بادشاہ ہوندا ہے جڑا ڈنڈے نال عوام تے حکومت کریندا ہے تے میرا محمد ایسا بادشاہ آیا ہے جس نے آ کے اپنی امت دے دلاں تے حکومت کیتی ہے دلاں تے اثر کیتا تے ڈنڈے نال نہیں منوایا اپنی رحمت تے رافت تے شفقت نبویہ نال انج دل تے اثر کیتا ہے کہ محمد دی جان دا دشمن بھی خلوت دے اندر بیٹھ کے کہہ رہا ہے کہ مارا ہے تو بے عینیا ہاتھیں دے مثلا محمد من بیت اللہ دے خدا دی قسم ہے ٹھیک ہے میں محمد دا منکر ہاں کلمہ نہیں پڑھدا میں دشمن ہاں مگر مینوں اللہ دی قسم ہے محمد دے نال دا سونا تے سچا اج تک دنیا تے آیا ہی کوئی اور میلاد مناونا چاہیے
سننا سوکھا ہے نبی دی عزت تے عمل کر کے وکھاونا عظمت تے ایمان رکھ پھر دیکھ انہاں مولیاں تو پہلے اللہ تیری جنت دا داخلہ نصیب فرما دے سی مولوی پیر سب کچھ گئے پے اس وچ اتو دو ٹولا سی كلما دخلت أمة لعنت أختها جس وقت دو ٹولا اتو جہنم جوانا لعنت اس نے وہیں دیا نوال مولویاں نو کے آکھنا اپنی بولی چا کھلا نہ کھلا تے کھلا انجے ہی آدھے ہیں یا لخ لعنت آدھے لخ ایک خید جا تے کھیچ بناو تو وات کے بن زی لخ پورا لکھ امت لعنت اختها حتی اذا دارکو فیها جدا انہاں نے اندر داخل ہونا ہے اتلیاں نے تلویاں نو لعنت کرنی ہے تلویاں نے اتلیاں نو لعنت کرنی ہے او انہاں نو بجے دے رہے ہونے تے اتلے تلویاں نو دے رہے ہونے کیوں انہاں نے آکھے نا مراد او اگے ساڈی جا وڈی تنگ آئی ایک دوے دوتے تھپے کے پے آئے اتو وی ساڈے اگ پئی وسدی ہے تے تلوئی اگ دے بسترے اتو ایڈی شدت حدت علی گرمی ہے تے اتو تسا کنے مرید وی آوڑے ہو امت لعنت اختہا جس وقت اتو مریدہ نے آکے مولویاں تے پیران لعنت کرنی انہاں نے اکھنا نا مرادو توڑے پیچھے اسا اکھا بند کر کے ٹر دے رہ گئے آئے ہاتھ بن کے توڑے پیچھے پیچھے ٹر دیا سی توڑے اگو ٹرنا بھی اسا گناہ سمجھیں دیا سی متا حضرت راندی بے ادبی نہ ہو جائے تو ستا سا نوا دیا ہے سال دے بعد ایک کالے رنگ دا پکرا چدی تو ہے توڑے سال دے گناہ معاف ہوڑے یا اسا آکے تواڈی کڈ تے ہاتھ پھرے سائے تواڈیاں نمازاں معاف کرا دے سائے تے سانو یار ایک رتے رنگ دی کانچ دیوی آئے اُدائی گل چھوڑیا ہے سرگو تے روڈ تے تواڈے سارے گناہ وی معاف ہوڑے اسا تا تواڈے مگر ٹر دے رہے آئے چل دے رہے آئے ساڈے بال بھک تو بلک دے رہے وے دے آل مگر یارویں آلا دودھ تواڈے گھر اسا ضرور پہنچائیں دے آسے اس واسطے نا مرادو امت لعنت اختا لکھ لعنت تواڈے اُتے خود وی برباد ہویو تے سانو وی برباد کر دتا ہی نہیں جدا مریداں نے گل کرنی اے اس وقت انہاں نے آکھنا اج اسے نا صبرنا ہن حلال گھتو یا صبر نال باؤ اس لتر تو اج بچ سکدے چپ کر کے پے رہو جس وقت مریداں نو پگ لگ وین کہ اساں وی انہاں دے کٹھے سڑنا جلنا گلنا ساڈا ایتھوں بچن دا امکان کوئی نہیں اس وقت انہاں نے اللہ دے اگے دعا کرنی کنا مریداں نے مولویاں نوں اتھے بھی خدا دا چیتا اے مرید دعا پہ کرے پانچ قسم دیاں دعائیں انہاں نے کرنی ہیں جنہاں دعائیں دا ذکر قرآن نے فرمایا دعا انہاں نے کرنی ہے ربنا اخرجنا نعمل اللہ ایک واری سانو اتھو بیر کڈ جیسا اپنے پیو دے ہویا سے تاں زندگی اچ اتنا کنجرا تے متھے لگنا آخری جنا ہمیں نکال یہاں سے آخری جنا دا مانا
نکال کٹ سارے نعمل صالحا ہن اسا عمل اونج کرنے جویں تیرے محمد دی سنت چتے ہن اسا کردار اونج کرنے جویں تیرے پیغمبر نے کر کے لکھایا اسا اوتھے انہاں کنجراں دے پیچھے لڑ لڑ کے خدا دے قران نال بغاوت کریاں دے رہ گئے اج اے وی وچ جہنم دے سڑدے پئے ہن تے ساڈے بچن دا امکان کوئی نہیں ربنا اخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل اللہ ساڈا وعدہ ہے ہن اسا ان دے عمل نہ کرے سائیں کدے گئیاں ملاداں کدے گئے چراغا کدے گئیاں تے پکوا پکوا کے کھواونا کدے گیا دھیاں تے بھیناں نو لوکاں دے گھراں دے اندر ملاد دیاں نعت خوانیاں کرن واسطے گھلیندے رہ گئے اسے مگر اللہ سانو اج پک لگیا ہے مولوی دے پیچھے چلن نال بندے دی بچت نہیں ہوندی بلکہ ساری رحمت دا خزانہ بن کے تیرا محمد رسول اللہ آیا مگر او بے اچھی آواز نال انہاں نے حقل مار کے آکھنا اللہ نہ تو تواڈے اوتے اللہ دی لعنت ہوے اللہ دے فرشتیاں نے جدوں سڑ مار کے آکھنا ہے تو ساں دوہاں دے اوتے اللہ دی لعنت ہوے اتھے پے ہونے کہ اج پیر تے مرید جہنم وچ برابر آئے تانوں ہی کھلے لگنے تے سانوں ہی لگنے اس وقت سڑ کے انہاں نے آکھنا ہے ربنا آتہم ضعفین من العذاب ولعنهم لعنا کبیرا انہاں نے اس وقت مریداں نے دعا کرنی انہاں نے فرماونا ہے ربنا اے او ربنا اے جڑا اتھے رب نے عالم زور دے اندر پوچھیا اے الستو بے رب کو آج او منی کھلو تین ربنا او ساڈیاں پن منگیاں پوریاں کرنے والیا او ربنا ساڈیاں سن کے قبول کرنے والا کون اے اس وقت انہاں نے دعا کرنی آتے مزے فائی مولویاں نو دورا عذاب دے کیونکہ اے مولوی تے پیرن اساں جٹ مرید تے مقتدیاں اے مولویاں نو دو کھلے لگن تے مریداں نو بولو لہذا انہاں نے آکھنا زعفین دوہرا یعنی ساڈے منہ تے ہک بجھا ہوے تے انہاں دے منہ تے دو ہوے ساڈے کھتی اچ ہک لتر لگے تے میاں جی اوراں نوں دو محمد دے سوانے جی رحمت آئے میرے محمد دے حسن تے روانے جی رحمت آئے اساں تا سارے مجسم رحمت بنا چھوڑیا ہے میرے محمد دی کن سیان کے ریس پیدا کر کے تو آج پچھو چلن دا وعدہ رب نال چکر اللہ دی قسم رب دا قرآن گواہ ہے 70 سالہ گناہ دوتے اللہ میرے پھیر دیوڑے شرط اے ہے کہ دلوں کے من لے دنیا غلط ہو سکتی ہے مگر محمد کدی غلط غلط نہیں ہو سکدا دنیا دے ملہ تے پیر دے اندر لکھا ہے
سکتے مگر بے عیب تے بے مثال میرا محمد رسول اللہ آیا ہے جویں جویں او کردا گیا ہے اونے اونے کردا جانا ہے جتھوں جتھوں منع کریں لگے اس پاسے ویکھن دا سوچنا وی کوئی نہیں آئے اللہ فرماندا اے ادا تو اپنی زندگی دے اندر اچھا پیدا کر دل قیامت دے محمد دے کٹھے جنت دا داخلہ میں اللہ خود دے دیونا ہے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع جلسہ ختم تھی گلا تو کمال ماحول دے پھر چلے Thank you.